حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی اجے ولادت با سعادت نہیں ہوئی. آپ دی پیاری چچی جان حضرت ام الفضل رضی اللہ تعالیٰ عنہ آپ خواب ایک دیکھتی نے. خواب کی دیکھیا ہے کہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دے جسم مبارک کا ٹکڑا انہاں دی گود وچ آ کے ڈگدا ہے. جسم مبارک کا ٹکڑا انہاں دی گود وچ آ کے ڈگدا ہے. تے عورتاں پتہ کہ یہ دا خواب ویکھن تے پریشان ہو جاندیاں نے. اسی بھی تے کیے مرد بھی تے پریشان ہو جاندے بھی جسم دا ٹکڑا گود وچ آ کے ڈگے کہ پتہ نہیں ہن کی دی تعبیر کی ہے. حضرت ام الفضل رضی اللہ تعالیٰ عنہ پریشان ہو گئیاں تے خواب ویکھنے تو بعد نہ جنی رات دا حصہ سی پھر پریشانی وچ گزریا ہے, نیند نہیں آئی. جس ویلے صبح ہوئی نا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم کریم آقا صلی اللہ علیہ وسلم جانے جانی پیارے آقا صلی اللہ علیہ وسلم کی بارگاہ وچ آئیاں تو بڑی پریشان ہے. سرکار فرمایا چچی جی خیر ہے, یہ حضرت عباس رضی اللہ تعالیٰ کی زوجہ محترمہ نے. تو سرکار کی پیاری چچی جان نے فرمایا چچی جی خیر ہے, کیوں پریشان ہو؟ عرض کیتا سونیا ایک خواب رات دا ویکھ بیٹھیاں تے اودی وجہ تو پریشان ہاں. سرکار نے فرمایا عرض کرو کی خواب تکیا ہے؟ عرض کیتا سونیا آپ دے جسم مبارک دا ٹکڑا میری گود وچ آ کے ڈگا ہے. تو یا رسول اللہ میں اس گلوں پریشان ہوں, پتہ نہیں دی تعبیر کی ہے. سرکار نے فرمایا چچی پریشان نہ ہو, ایک غمی والا نہیں یہ تے خوشی والا خواب ہے. یہ غمی والا خواب نہیں یہ تے خوشی والا خواب ہے. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماؤ کس طرح خوشی والا ہے, یہ دی تعبیر کی ہے. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان قریب میرا رب میری پیاری بیٹی سیدہ طیبہ طاہرہ راکعہ ساجدہ سیدہ فاطمہ الزہرا کو ایک لال عطا فرمائے گا. سبحان اللہ. ایک لال عطا فرمائے گا, شہزادہ عطا فرمائے گا. تے فرمایا او شہزادہ تیری گود وچ کھیلے گا. سبحان اللہ. او شہزادہ تیری گود وچ کھیلے گا, او تیری گود وچ پرورش پائے گا. فرمایا اے دی تعبیر اے ویس خواب دی پریشانی والی گولی گل کوئی نہیں, خوشی والا خواب ہے. پھر حضرات جی وقار وقت گزرتا گیا جب آقا حسین دی ولادت کے بعد سعادت ہوئی نا